بھی بدھائی ہونی چاہیے آقا گھٹی تے شہد دی لگدی ہے کھجوراں دی لگدی ہے ایک شہد جو کوئی شے اعلی ہے حضور فرمایا ہاں اعلی ہے اعلی ہے سناور اپ سے فرمو حضور فرمایا نہ تے کھجورے دی لوڑ ہے نہ تے شہد دی لوڑ ہے حضور نے کیا کیتے اپنی نبوت والی زبان حضرت امام حسین دے منہ دے اندر دتی اپنی زبان اے نبی دی او زبان ہے جن متعلق اللہ فرمائے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى میرا نبی اپنی مرضی نال نہیں بولیندا زبان تے میرے نبی دی بولن والا میں خود خدا اپ خدا حضور نے حضرت امام حسین کو گھٹی لئی کیویں لئی اپنی زبان چسوئی ایمان والو اے نبی دی گھٹی دا اثر ہے نا امام حسین 72 گھنٹے گئے حضرت غازی عباس حضرت امام علی اکبر حضرت امام علی اصغر حضرت امام قاسم حضرت ابو بکر بن علی عمر بن علی عثمان بن علی عبداللہ بن علی ایمان والو 72 حسین گھنٹے گئے شہادت کے بعد بڑے بڑے قران دے قاری شہید ہیں کربلا دی دھرتی تے شہادت کے بعد علی اکبر دی زبان تے سکتہ تاری ہے قاسم دی زبان تے سکتہ تاری ہے اور محمد دی زبان تے سکتہ تاری ہے رب کعبہ دی قسم جدا میں مولا حسین دی شہادت ہے یہ شہادت کے بعد زبان تے سکتہ تاری نہ قران دی تلاوت جاری ہے یہ کیوں تلاوت جاری تھی ہے انہاں نے مصطفی دی گھٹی دی برکت ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان امام حسین حضور نے گھٹی لا کے دی میں نے گانی آخری ہے گھٹی لا کے دی گھٹی لاون کے بعد حضور نے فرمایا میں نے علی پتر دے کان میں جزان دتی پتر دے کان میں جزان دتی ونجو تصدیق کرو میرا چیلنج ہے میرا حوالہ غلط کرو میں لاکھ روپے انعام دے سوں حضور دی بظاہر 63 سال عمر بظاہر امت اول اخر اپ ہے بظاہر حضور 63 سال دنیا تے تشریف جھنا ہے بل اپنے مالک اور خالق کو پہنچ گئے حضور نے 63 سال عمر دے اندر حضور نے اذان نہ مکے دتی ہے نہ اذان مدینے دتی ہے حضور نے اذان دتی ہے تا حسین دے کان وچ دتی ہے سبحان اللہ تصدیق کرو صرف حضور نے کہنے کان میں اذان دتی ہے امام حسین دے کان میں اذان دتی ہے حضور فرمایا علی پتر دے کان میں اذان نہیں دتی اگر تو صحیح موجود ہو تا میں اذان دے ہوں اپ اذان دے ہن حضور نے سجے کان میں اذان دتی ہے کھبے کان میں تکبیر دتی ہے میں دے مدد سے بھی حقیقت میں لوگ بال چال تاری سے اذان چلو میرے جھوٹے تلا نہ سچی گل کہہ رہا تاری سے اذان دے ہوا یا تو سجے دے ہوا اذان شاکو شرم سود کھاندے شرم نہیں آئی کہیں کو دھیری بنی دے مندے کٹے دے کڑے شرم نہیں آئی حرام کھاندے کڑے دے شرم نہیں آئی سود دا کاروبار کی کڑے شرم نہیں آئی دھی دا حق کھادی بیٹھے دے شرم نہیں آئی بھین دا سر چھٹا تھی گیا گھر وچ بلی بیٹھے دے شرم نہیں آئی اللہ دا نا سدے دے شرم آدی حقیقت دی گل شرم آدی گھر دے بازار میں مندے کڑے دے شرم نہیں آئی کہیں کو دھی بھین دی گال کٹی دے شرم نہیں آئی ہے شرم آدی اذان دے ماں شرم آدی دیئے نماز پڑھنا اللہ تعالیٰ میں کو اور کا کو عقل سلیم عطا فرما رہے ہیں حضور نے اذان دیتی ہے آپ کو دیکھ جبڑا میں سنا مچا بھائی ظریف صاحب جی فرمائشی کی اذان سنو اذان میں سنوے نا اذان میں سنوے نا نماز دا بادا تسا دل وچ بیٹھے اپنے مالک اور خالق نال کرو جا میں نہیں نالنا اذان دا بادا میں نہیں بھیندا نماز دا بادا تسا رب نال کے کرو اج تو بعد نماز نہیں چکاونی حضور نے حسین دے کان وچ اذان دتی زید بن پانی دو حضور نے زید حضور نے حسین پاک دے کان دے اندر اذان دتی ہے اللہ دا نام بلند کیتے تسا تھک کے کان میں بیٹھے تے حکمت با سارے درود پڑھو میں دے سامنے کہ حضور نے کیویں کان تے جزا دتی سبحان اللہ اتنا زور دے پڑھو تو دی آواز میرے تک تے آوے سارے پڑھو جا استاد صاحب حضور نے سجے کان وچ امام حسین دے سجے کان وچ اذان دتی ہے اللہ دا نام بلند کیتے کیا اللہ Allah
أشهد أن وما علينا إلا البلاغ المبين.